بسم الله الرحمن الرحيم الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور الف اس جہان دیاں تندیاں تو چرغ چنگ چنگیریاں چوک گئیاں عرض خاک دے وچ سما گئیاں نے روگاں جدوں اناج دیاں مک گئیاں گرن لگی جد بیل دے پوٹرے نوں آگراں سک دیاں سک گئیاں فروغ یار ایک دن کوچ کرنائی شکلاں لوک دیاں لوک گئیاں اللہ مالک دا بے حد شکر ہے کہ جس مالک کائنات نے
اپنے گھر دے اندر بیٹھن دی توفیق عطا فرمائیے۔ اور میں دیکھ رہا 7:30 بجے دی الحمدللہ عشاء دی نماز با جماعت ادا کیتی، پر دوست احباب دی دل جمی محبت اور پیار اور خلوص، بڑی دل جمی اور محبت دے نال بیٹھے ہو مسجد دے اندر۔ اور مسجد بہنا کڑی کوئی معمولی بات ہے، اللہ جاندا ہے۔ ساری کائنات دے سردار فرماندے نے جڑا بندہ اللہ دے گھر چاہندا ہے فہو زائر اللہ، وہ اللہ دا مہمان ہے۔ اور اللہ تے لازم ہے ان یکرم الزائر، اللہ اپنے مہمان دیاں مہمان نوازیاں کرے۔ ایک تے مہمان نوازی ہونی نہ کھانا تسے کھانا ہے، ایک اللہ مہمان نوازیاں کرنے والا ہے۔ اور جامعہ ترمذی دے اندر سلسلہ صحیحہ دے اندر علامہ البانی رحمہ اللہ نے حدیث نقل کیتی ہے، کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں تسی جنت دے باغاں دے کولوں گزرو نا تے کچھ کھا پی لیا کرو۔ صحابہ دے نے سونیا دنیا تے جنت دے باغ ہے نے؟ آپ فرماندے نے ہاں، المساجد اے دنیا تے جنت دے باغ اللہ دے گھر جڑے نے دنیا تے جنت دے باغ نے۔ اور انہاں باغاں چ بہ کے کھانا کی ہے اللہ۔ فرمایا سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، اللہ اکبر۔ اے کلمات ویسے بھی نا ساری کائنات دے سردار فرماندے نے اللہ نو سب تو زیادہ محبوب کلمے نے تے 4 نے، اللہ اکبر اللہ۔ انہاں نو کثرت دے نال پڑھیا کرو، اللہ دکھ پریشانیاں بھی دور کر چھڑ دے نے، اللہ سارے معاملے آسان فرما چھڑ دے نے۔ میرے بھائیو، میرے تو پہلے بڑا جاندار شاندار خطاب سیرت النبی شان مصطفیٰ تے برادر محترم قاری عاصم متولی صاحب فرما رہے سن، اور تلاوت قرآن پاک بہترین انداز دے نال قاری تنویر صاحب نے، اس تو بعد نعت پڑھی، حمد پڑھی بھائی احمد یوسف نے۔ دعا کرو اللہ سارے دیاں محنتاں قبول فرمائے۔ اور اج دا ساڈا یہ پروگرام فضیلت الشیخ حضرت مولانا حافظ مظہر الاسلام صاحب اہل حدیث یوتھ فورس پاکستان نائب ناظم تبلیغ انہاں دے منعقد کیتا ہے، اور ایتھے موجود نے امیر مرکزی جمعیت اہل حدیث شیخ الحدیث و تفسیر حضرت مولانا سرفراز صاحب، امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع سرگودہ بھی تشریف فرمانے، اور میرے برادر محترم اہل حدیث یوتھ فورس پنجاب دے مرکزی رہنما حضرت مولانا حافظ کاشف علی صاحب صدر اہل حدیث یوتھ فورس سرگودہ وہ بھی تشریف فرمانے، اور علماء دی جماعت موجود ہے، مولانا عارف نویس صاحب، بلال صاحب، دیگر علماء رفقا، اللہ سب دا آنا قبول و منظور فرمائے۔ اور آج دے پروگرام جس طرح شیخ صاحب نے فرمایا کہ بھائی محمد عمران صاحب انہوں نے منعقد کیتا، انہوں نے بائیاں نے رفقا نے، انہوں نے گھر والے نے، حاجی رمضان صاحب جڑے کو دنیا تو جا چکے نے، دعا کرو اللہ انہوں دی قبر والی زندگی آسان فرمائے۔ اللہ ایسی جننے بھی بیٹھے ہیں نا 113 چک دے اندر، 113 جنوبی دے اندر، آج جننے بھی اسی بیٹھے ہیں نا اللہ جانتا ہے سارا قبران دا مال ہے، کیوں جی ایویں ہے نا، یہ سارا قبران دا مال بیٹھا ہے، یہ تسی بھی قبر جانا ہے، میں بھی جانا ہے، یہ تے جگ فانی ہے، یہ تے ہمیشہ ہمیشہ کوئی رہن آیا ہی نہیں نا، تھوڑا جی دیر واسطے آیا ہے، پھر اتھوں ٹر جانا ہے۔ صحابی رسول جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی نبی علیہ السلام پتہ ہے کی فرماندے نے؟ آپ فرماندے نے میرے پیارے گل سن لے، اذا اصبحتا انج زندگی گزار، انج زندگی گزار، اذا اصبحتا فلا تنتظر المساء، جدوں تو صبح کرے نا پھر شام دا انتظار نہ کریا کر، وَإِذَا أَمْسَيْتَ فَلَا تَنْتَظِرِ الصَّبَاحَ، او میرے پیارے صحابی جے شام کر لیں پھر صبح دا انتظار نہ کریا کر، اے تے جگ فانی تے ہمیشہ ہمیشہ رہن آیا ہی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ اس واسطے میرے بھائیو اج دے مختصر جے درس دے اندر ایک مسئلہ یاد کر لینا، فکر آخرت دی فکر، موت والی سختی، انہوں سمجھ لو، کیونکہ نبی علیہ السلام دے نا اکثر واز جڑے سن نا، آپ دے اکثر خطبات جڑے سن وہ ایسے ہی موضوع تے ہویا کر دے سن، آخرت نو یاد دلانا، موت نو یاد دلانا،
قبر نو یاد دلانا اللہ اکبر اللہ ذرا غور کر دے جانا رب دا قرآن بھی سننا ہے اور سونے نبی دا فرمان بھی سنتے جانا ہے اللہ پاک دا قرآن اعلان کر رہے اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد اللہ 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 نال پیار اللہ نال بھی پیار کرنا ہے تو سونے نبی نال بھی پیار کرنا ہے تو منگنا کندے کولو چاہیے ہے کندے کولو بولو بولو اللہ کولو میں شروع تو ذرا چاند اشعار سنا کے تانوں بیدار کر لواں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کدی نہ خالی اساں جدوں دی ہوش سنبھالی اسیاں تیرے درد سوالی اور کسے در جانا نہیں اور کسے در جانا نہیں ہو تو ہی خیراں پانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں خالقا رازقا تیریاں نے سب مہربانیاں مولا تیری شان نو ویکھاں جھکدا کل جہان میں ویکھاں مولا تیری شان نو ویکھاں جھکدا کل جہان میں ویکھاں دین تو جنہ جانن دتیاں صدیق عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن چ ویکھاں مومنہ دیاں ماواں نے مومنہ دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں آخری جملہ آخری مدینے نال سانو بڑا پیارے کیوں جی پیارے کہ نہیں دل کردہ کہ نہیں جانتے ہیں ان تے دل ادھر پہ نے اللہ اللہ جننے بھی بیٹھے رہے سارے نو جلد اپنا گھر وکھا دے اپنے نبی دا شہر وکھا دے مدینے نال سانو بڑا پیارے جتھے ستا رب دا یارے نالی ستا صدیق ہے سونا نالی ستا عمر جرارے نالی ستا صدیق ہے سونا نالی ستا عمر جرارے اللہ لے چل جلد مدینے دل ساڈا بے قرارے اوتھے جا کے درود پڑھنا نال سینے ٹھنڈا پانیاں مالکا تیریاں نے سب مہربانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں تیرے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے رب دا قرآن اترے اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور قرآن
قرآن کہندا ہے ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے، ہر ایک نو موت آنی آنی ہے نام میرا ویر ذرا دھیان کردا جائیں، پھر ہر بندے نو اندے عملاں دا پورا پورا جر دے دیتا جائے گا۔ تو تے میں سمجھنے کوٹھیاں بنا لیاں کامیابیاں نے، بنگلے بنا لینا کامیابیاں نے، بینک بیلنس بنا لے کامیابیاں نے، اور میرا ویر جی تیریاں تے میریاں سوچاں نے جناب صدر دا ایم پی اے دا ٹکٹ مل گیا کامیابیاں نے۔ اللہ سونے آ تیرے بندے پوچھ دے نے کامیابی کی دانا ہے، اللہ فرماندے نے میرے بندے میرا قرآن پڑھ لینا تینوں فیصلہ مل جائے گا۔ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ جڑا بندہ جہنم کولوں بچ گیا وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ جڑا بندہ جنت دے اندر داخل ہو گیا جہنم کولوں بچ گیا اللہ دا قرآن کہندا ہے او بندہ کامیاب ہو گیا نا۔ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ قرآن دا دوسرا مقام اللہ پاک فرماندے نے کُلُّ مَنْ عَلَيْهَا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ ہر ایک چیز نے فنا ہو جانا ہے ختم ہو جانا ہے کسی چیز نے باقی کوئی نہیں رہنا اللہ سونیا کوئی نہ کوئی چیز تے بچے گی فرمایا هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء علیم وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ اللہ دی ذات تو علاوہ میرا ویر کسے نے بھی باقی کوئی نہیں رہنا کسے شے نے نہیں رہنا ہر چیز ختم ہو جانی ہے ہر چیز فنا ہو جانی ہے ہر چیز تباہ ہو جانی ہے اللہ اللہ اس واسطے تے اسی اندہ جناب اس واسطے میرے بھائیو اندہ ترجمہ میں انج کر کے کر دیا ہر شے نے آخر ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا ایک رہنا رب دانا بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا پیو رہنا نہ ماں بندیا دھوپ رہنی نہ چھاں بندیا پیو رہنا نہ ماں بندیا ہر شے نے آخر مک جانا شے نے آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا پیو رہنا نہ ماں بندیا تم وچوں رب رب کرنا ہے کدی من اپنے چوں کریا کر وچ قرآن جو لکھیا ہے عمل بھی اس تے کریا کر کل تین ہاتھ تیری تھاں بندیا کل تین ہاتھ تیری تھاں بندیا ہر شے نے آخر مک جانا شے نے آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا پیو رہنا نہ ماں بندیا اج مٹی پیراں تھلے ہے کل مٹی ہیٹھاں تو ہونا جد پتا ہے ہر ایک ٹر جانا پھر کادے لئیے رونا
दोना उडीक दियां कबरां बंदिया उडीक दियां कबरां बंदिया उडीक दियां कबरां बंदिया हर शैन आखर मुक जाना एक रहना रब दा ना बंदिया ना धुप रहनी ना छां बंदिया प्यो रहना ना मां बंदिया जो फुल सवेरे खिड़दे नी सब शामां नूं मुरझा जांदे इदां वे वादे सब बंदिया दो पल विच रोंद मिटा जांदे तू मैनू मार मुका बंदिया तू मैनू मार मुका बंदिया शैन आखर मुक जाना हर शैन आखर मुक जाना एक रहना रब दा ना बंदिया ना धुप रहनी ना छां बंदिया प्यो रहना ना मां बंदिया कुरान कह रहे कुल्लु मन अलैहा फान व यबका वजहु रब्बिका जुल जलाली वल इकराम अल्लाह दी ज़ात ने बाकी रहना है अल्लाह दी ज़ात तो अलावा किसी ने बाकी कोई नहीं बचना मेरा वीर उम्र ते जिन्नी भी मिल जाए ना आखिर मुक्की जानी है ना आना हदीस पाक तेनू सुना दिया अल्लाह पाक ने तेरे मेरे बाप बाबा जी आदम अलैहिस्सलाम नू बना लिया ना बाबा जी दी पुश्त हाथ फेरिया मुस्नद अहमद दे अंदर जामिया तिरमिज़ी दे अंदर रवायत मिलदी है ते क़यामत तक दियां रूहां सामने आ गईयां अल्लाह दे नबी जनाबे आदम अपनी औलाद नू वेखदे पे ने ना अपनी औलाद वल वेखी जांदे ने एक बच्चे ते जाके जनाबे आदम दियां नज़रां जम गईयां फरमांदे ने अल्लाह सोनिया ए कौन है अल्लाह पाक फरमांदे ने मेरे आदम ए तेरा बेटा है ए दाऊद नबी है ए तेरा बेटा भी है इनू मैं नबी बना देना है अल्लाह अकबर अल्लाह अल्लाह दी कसम नबी हुंदा ही सोना है जनाबे आदम जनाबे दाऊद पैगंबर बड़े सोने ने अल्लाह जनाबे आदम फरमाते ने अल्लाह सोने मेरे इस बेटे नू उम्र किन्नी दिती आ फरमाया मेरे आदम इनकी उम्र मैं 60 साल रखी है किन्नी रखी है 60 साल रखी है अल्लाह जी मेरी उम्र किन्नी है फरमाया आदम तेरी उम्र 1000 साल है ते बाबा जी पता ही कहने लगे इंज करो मेरी उम्र दे ना 40 साल मेरे इस बेटे नू दे दो अल्लाह अकबर शेख साहब मौजूद ने बाद ने लिखा है इस तो बाद फिर तहरीर वाला काम शुरू होता है या वो रिश्ते आए ने ना उन्हें उत्थे ही लिखत पढ़त कर ली हजरत जी 40 साल तुहाडे दे दिते जे बेटे दाऊद नू ते बाबा जी दे हुण किन्ने रह गए बोलो 960 ते जदों उम्र बाबा जी दी पूरी होई ना ते इजराइल उरी आके आंदे बाबा जी मौत दा वेला करीब आ गया जे ते बाबा जी पता की फरमांदे ने मेरे अजे उम्र दे 40 साल बाकी रहिंदे ने मालूम होंदा बाबा जी कहंदे मेरे ते 40 वो तो तुसी अपने बेटे नू दिते ने फरमांदे ने ना ना मैं अपने पूरे करके जावांगा नबी अलैहिस्सलाम ने फरमाया जहाद आदम व जहादत ज़ुर्रियतो जनाबे आदम नबी वेर किस न की औलाद भी वेर दी रहेगी अल्लाह अकबर अल्लाह बाबा जी ने अल्लाह मानना दसो कि 960 साल उम्र थोड़ी है क्यों जी हूँ तो 60 नहीं कोई नहीं पहुँचता क्यों क्योंकि नबी अलैहिस्सलाम की हदीस भी ना मेरी उम्मत की उम्र 60 कुछ साल होनगियां ते हूँ तो पता उस दिन उम्र किन्नी कुछ चलती पई जिन्हों इन्नी मिल जाए हूँ मैनू अक्सर बाबे कहते हैं हजरत जी जो 60 तो टप्या है ना हजरत जी हूँ तो बोनस ही चल रहा है ये अल्लाह की रहमत दुआ करो अल्लाह सारे बजुर्गों को सेहत वाली जिंदगी ता फरमाए क्यों जी मरन तो किसी का जी तो करता नहीं क्यों कहते करता किसी का मरन तो जी नहीं जो किसी का करता लेकिन मौत आनी आनी है ये तो नबियां नहीं छड्डदी किसी को भी नहीं जे छड्डदी अजरा गौर करते जाना अल्लाह के एक नबी जनाबे सुलेमान पैगंबर ने अल्लाह का घर बना रहे ने अल्लाह के घर दियां तमीरां कर रहे ने केड़ा अल्लाह का घर जनाब बैतुल मुक़द्दस
مقدس اللہ دا کر ساری کائنات سردار فرماندے نے جنوں بیت المقدس اندر ایک نماز پڑھنی نصیب ہو جائے اللہ پاک 250 نمازاں دا ثواب عطا فرما دیندے نے۔ اور میرا ویر جناب سلیمان نبی اللہ دا گھر بنا رہے نے موت دے ویلے قریب آ گئے قرآن نے نقشے کھچے نے فلما قضینا علیہ الموت ما دلہم علی موتہ ما دلہم علی موتہ الا دابۃ الارض تاکل من ساعتہ فلما خر تبینت الجن اللہ کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین۔ جناب سلیمان نبی کہندے نے میں اللہ دا گھر بنوانا پیا جنہ دے کولوں اینا کام کوئی نہیں کرنا۔ حافظ ابن کثیر نے تفسیر ابن کثیر دے اندر لکھیا ہے ایک شیشے دا کمرہ جا بنا لیا تے نماز پڑھن لگ پے انج کر کے سوٹی جی رکھی ہے جان کڈ لئی سوٹی ڈگی کوئی نہیں اندازے نال سال کو گزر گیا نا جن ویکھ کے کام کر دے رہے اللہ دا گھر بنا دے رہے کیونکہ جناب سلیمان نبی کو ڈر دے سن کہندے کام چھڈاں گے ڈانٹ ڈپٹ ہوئے گی مار پے گی نا کام کر دے رہے جدوں اسے لکڑی نو کن لگ گئی نا کیڑا جا لگ گیا نا لکڑی ٹوٹ گئی جناب سلیمان پیغمبر گر گئے آندے نے جن کی کہندے نے اللہ کانوا یعلمون الغیب ما لبثوا فی العذاب المہین۔ اگر سانو پتہ ہوندا تے اسی اینی سختی تے برداشت کرنی کوئی نہیں سی۔ اور پتہ چلے 113 چک دے ساتھیو جن غیب نہیں جان دے جن غیب ہون پیران دے نسی سارا کچھ ہی کروا لینے ہاں بی بی تیرا سونا دگنا نہ کر دیا ہاں کر دیو جی کیوں نہیں پیر جی تسی کرنا ہے اللہ پھر اولائی اچھا چل اکھاں میٹ لے تو اکھاں میٹ لے ڈبل اینو کرنا میں تو اکھاں میٹ لے میں شاید ٹپا پھر اکھاں کھول لگی تھی۔ اللہ دعا کرو اللہ صحیح عقیدہ عطا فرمائے اس گندے عقیدے کرو اللہ محفوظ فرمائے۔ غیب کون جانتا ہے بولو بولو غیب کون جانتا ہے اللہ جن بھی غیب جان دے نہیں قرآن کہہ رہے جے قرآن نہیں غیب جان دے ایسے ہی پیغمبر جناب سلیمان ایک اور دعا بھی کر رہے ہیں اللہ اکبر اللہ ذرا توجہ دے نہ سنیا جے پتہ کی دعا کر رہے ہیں رب قد اللہ اکبر اللہ رب اوزینی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ آندنے اللہ سونیا منوں توفیقاں دے دے تیریاں نعمتاں دا شکرانہ ادا کراں جڑیاں تو میرے تے میرے والدین تے کیتیاں سانو چنگے کم کرن دی توفیق دے دینا اللہ سونیا قیامت والے دن ایک بندیاں دی جماعت اندروں شامل کر دیں میرا ویر اے دعا کریا کر اللہ نیکی والی زندگی دے دے تے نیکی والی موت دے دے چنگی موت عطا فرما دے۔ ایک اور نبی نے تے دعا کر رہے نے قرآن کہہ رہے ہیں رب قد آتیتنی من الملکی وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین۔
اللہ دے نبی جناب یوسف علیہ السلام دعا کر دے پہنے اللہ سونے دو چیزاں تے میں منگیاں کوئی نہیں سن اللہ آپ ہی دے دیتیاں سی نہیں اللہ جی ملک مصر دیاں بادشاہیاں بھی تو مینوں آپ ہی دے دیتیاں ربا سونے اللہ سونے خواباں دی تعبیر دے وال بھی تو مینوں آپ ہی سکھا دیتے انت ولی فی دنیا والآخرہ اللہ دنیا چ بھی تو ہی میرا والی ہے آخرت اندر بھی تو ہی میرا والی ہے کیوں جی کون والی ہے اور جندہ والی اللہ بن جو نور کسی دی لوڑ ہے تے پتہ کی نہ لگن دے اللہ دو چیزاں تے میں منگیاں کوئی نہیں سن آپ ہی دیتیاں سانی اللہ دو تیرا نبی منگن لگائے اللہ سونے او بھی دے دینا توفانی مسلمان اللہ جدو اپنے نبی یوسف نو دنیا تو لے جاویں تے مسلمان کر کے لے جائیں معلوم ہندہ اسلام دی موت بڑی گل جے اور دعا کریا کرو اللہ اسلام دی حالت دے اندر موت عطا فرما دے میرے بھائیوں نواب صدیق صاحب نے اپنی کتاب دے اندر لکھیا بیعت اللہ ایک بندہ نا اپنے گھر دیتے مسجد تے چڑھ کے اذان پڑھدا سی اذان بڑے شوق نہ پڑھدا سی سامنے نا امام قرطبی نے بھی لکھیا اللہ فرماندے نے اذان پڑھدا سی بڑے شوق دے نال ایک دن نا اذان پڑھ دے سامنے عیسائیاں دا گھر چاتی پہ آگے ایک لڑکی تے کہنے لگا بھی میں تیرے شادی کرنا چاہنا وہ بی بی کہنے لگی بھی تیرا میرا مذہب ایک نہیں تو مسلمان ہے میں عیسائی ساڑھی شادی نہیں ہو سکتی کہنے لگا ایکڑی کو گل لے شادی میں کرنا چاہنا تیرنا تے میں اپنا مذہب چینج کر لینا اے عیسائی ہو گیا اجے شادی کوئی نہیں سی ہوئی چھت تے رات بیٹھا سی انج ڈگیا تو ہندہ منکنا ٹوٹ گیا کفر دی حالت اندر ہی مر گیا ہے میرے بھائیوں اس واسطے دعا کریا کرو اللہ موت دیتے نیکی والی اور اچھی موت عطا فرما دے مرنا تے آئیے نا کوئی یہ نہیں کہہ سکتا بھی میں نہیں مرنا اللہ تے جے کوئی چوہے مار گولیاں کھا کے مرے نا تو انہیں انجی ٹھایا جانا ہے جڑا گولیاں ماردا اپنے آپ ماردا اسے حالت اندر جڑا بس تھلے سر دے کے مرے گا نا اسی حالت جڑا نہرہ چھلانگا مار کے مر دینے اسی حالت کیونکہ ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جس حال دے اندر بندہ فوت ہویا ہے اسے حال دے اندر ہی اٹھایا جائے گا میرا ویر دعا کریا کر اللہ اچھی موت دے دے قرآن پڑھ دیا موت آ جائے نماز پڑھ دیا موت آ جائے سجدہ کر دیا موت آ جائے اللہ دے کردہ طواف کر دیا موت آ جائے اللہ دی قسمیں بندہ بڑا خوش نصیب ہے جنہوں اچھی موت آ جائے جنہوں نیکی والی موت آ جائے جنہوں نیکی دا کم کر دیا موت آ جائے نام بندہ بڑا خوش نصیب ہے اللہ اکبر اللہ میرا ویر دے میرے دوستو موت دے آہنی پنجیاں تو تے بچ کوئی نہیں سکدا ہر ایک نے مرنا ہی مرنا ہے ایک دن جنازہ میرے نبی دے کونوں جی گزرے صحابہ نے کیا اے بندہ چنگا کوئی نہیں سی آپ فرماندے نے واجبات لاؤ صحابہ کہندے نے سونیاں کی مانا پھر ایک اور جنازہ گزرے میرے نبی دے صحابہ فرماندے نے اے بندہ بڑا اچھا سی بندہ بڑا چنگا سی آپ فرماندے نے واجبات صحابہ نے سونیاں کی مانے سانو بھی دس دیو آپ فرماندے نے جن دے بارے تسی آکھیا ہے نام بندہ چنگا کوئی نہیں اے گندہ بندہ ہے اندے تے جہنم واجب ہو گئی جنہوں تسی آکھیا ہے اے بندہ بڑا چنگا ہے بندہ بڑا اچھا ہے ان دے واسطے جنت واجب ہو گئی میرا ویر جدوں کو دنیا تو ٹر جائے ان دیاں چنگیاں خوبیاں بیان کریا کر ان دیاں چنگیاں صفتاں بیان کریا کرنا اللہ اکبر اللہ موتوں تے بچنا کسے نے نہیں اللہ دی قسم نبیاں نو بھی نہیں جے چھڑ دی حضرت موسیٰ پیغمبر دے کول موت والا فرشتہ آ گیا مالک الموت آ گیا تے نالے نے اجازت بھی کوئی نہیں لئی حضرت موسیٰ نبی دے کول آ گیا صحیح البخاری چ لکھے آ کے جناب موسیٰ نبی نو کہن لگا حضرت جی تہاڈی موت دا ویلا قریب آ گئے موت دا ویلا جناب موسیٰ نبی نو غصہ آیا زور نہ تھپڑیاں مکہ ماریا
ان دی اکھ کٹ دیتی فرشتہ واپس گیا اللہ سونے تیرا نبی دے جانا کوئی نہیں چاہتا اللہ پاک فرماندے نے تیری اکھ میں ہنے ٹھیک کر دینا دوبارہ چلا جا تے میرے نبی موسیٰ نو کہہ دے بیل دے اتے ہاتھ رکھ لے جے دنیا تے رہنا چاہتا ہے جننے وال آن گے ہر وال دے بدلے سال عمر مل جائے گی پر بلاخر موت آنی ہے نا جناب موسیٰ فرماندے نے ایک کام کراں فرشتے نے آکے ساری گل سنائی آندے نے کام کراں پھر بھی موت آنی ہے وہ آندہ حضرت جی موت آنی ہے جناب موسیٰ نبی فرماندے نے جے موت آنی ہے تے پھر میں ہنے جان لئی تیار ہوں اور میرا ویر نبی بھی نہیں بچ سکتے انبیاء نو بھی موت آئی ہے نام اللہ دی قسمیں ساری کائنات سردار پیغمبر جناب محمد ایویں الزام لاندے نے کہ نبی علیہ السلام دے بارے ساڑھے تے تھی موت دا لفظ استعمال کر دے ہو میت دا لفظ استعمال کر دے ہو ویہلا قرآن نے کیتا قرآن نے انکا میتن و انہم میتون ثم انکم یوم القیامتی عند ربکم تختصمون کتے قرآن کہہ رہے ہیں وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ میں قربان جاواں ساری کائنات دے سردار پیغمبر آخری حج کر کے واپس آئے نے جدوں سفر دا مہینہ میرے نبی بیمار پہ گئے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دن با دن پھر بیماری ہوندے گئے نے نام آپ فرماندے نے اے تے دسو کل میں کیڑے گھر چواں گا اینا غدن کل میں کیڑے گھر چواں گا کیڑی جگہ ہواں گا نبی دیاں بیویاں نو کٹھیاں کیتا جاندا ہے حضرت اجازت مانگدے نے ساریاں بیویاں نے اجازت دے دیتی میرے پاک پیغمبر علیہ السلام بی بی عائشہ دے گھر دے اندر شفٹ ہو گئے نے تیری میری ماں دے گھر دے اندر چلے گئے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی طبیعت بہت زیادہ خراب ہو گئی ایک دن فرمایا 7 مشکیزیاں دا پانی لے آ کے میرے تے بہا دیو طبیعت دے اندر بحالی آئی نا میں قربان جاواں آپ اٹھے نے جا کے خطبہ ارشاد فرمایا ہے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا اللہ یہود و نصارہ نو تباہ برباد کرے لعنتاں فرمائیاں انہاں اپنے نبیاں دیاں قبراں نو مساجد بنا لیا سی اللہ میرے نبی فرماندے نے اللہ میری قبر نو میلہ گانا بنن دینا میری قبر نو عبادت گانا بنن دینا نالے انصار دے حقوق دا خیال میرے نبی نے دعایا ہے آخری دن چل دے پینے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی ملن آ گئی سیدہ فاطمہ تو زہرا ملن آئیا نام آپ فرماندے نے کوئی گل کی تھی بی بی فاطمہ رون لگ پئیاں پھر میرے پیغمبر نے قریب کر لیا پھر کوئی بات کی تھی سیدہ فاطمہ حسن لگ پئیاں نام میرے نبی دیاں 4 بیٹیاں چاراں اندروں سب تو زیادہ پیار میرے مصطفیٰ نو اپنی چھوٹی بیٹی سیدہ فاطمہ دے نال نام اللہ دی قسمیں اور 113 چک دے رہن والے او ویرو چھوٹے بچے نال زیادہ محبت چھوٹی بیٹی خصوصاً چھوٹی بیٹی ہوئے نا بندے دی ہوندے نال محبت زیادہ ہوندی ہے پیار زیادہ ہوندا ہے میرے نبی نو فاطمہ نہ بڑا پیار ہے سیدہ فاطمہ نو میرے مصطفیٰ
मुस्तफा ना बड़ा प्यार है। जदों मेरे नबी आंदे ने सैयदा फातिमा उठ पैंदियां ने, मेरे महबूब दा मत्था चुम लेंदियां ने, नाले सीने नाल ला लेंदियां ने। जदों सैयदा फातिमा जान मेरे नबी उठ पैंदे ने, ना अगे होके बेटी दा मत्था चुम लेंदे ने, हजरत सीने नाल लगा लेंदे ने। इंज दियां बातां होइयां। मां जी ऐशा फरमांदियां ने, बेटी फातिमा क्यों हसीए क्यों रोईए, गल ते दस देना। फरमांदियां ने मैं अल्लाह दे नबी दी गल लौट नहीं करनी, राज इफ्शा नहीं करना। आप दुनिया तो चले गए। बीबी आशा फरमांदियां ने, नहीं फातिमा हुण ते अल्लाह दे नबी दुनिया ते रहे कोई नहीं, हुण ते गल दस देना गल की बन गई सी। फरमांदियां ने मां आशा फिर गल सुन लेना मेरी, मैं अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलाम को आई सा। अल्लाह दे नबी फरमांदे ने फातिमा इस बारी जबरील ने मेरे नाल 2 बारी दौरा कुरान दा कीता है, हुण मेरे जान दे वेले आ गए ने, मौत दे वेले आ गए ने। और जरा तसव्वुर ते करना सारी कायनात दा सरदार नबी है। आप फरमांदे ने मेरे जान दे वेले बेटी फातिमा आ गए ने, हुण मैं जुदाइयां दे के जान लगा, हुण मैं तुहानू छड्ड के जान लगा। सैयदा फातिमा दियां चीखां निकल गईयां, रोन लग पैंदियां ने। इंज मेरे मुस्तफा ने फिर अपने करीब कीता ना। आप फरमांदे ने फातिमा गल सुन ले, अल्लाह पाक ने तेनू मुकाम दिता है, अंतकूनी सैयदता निसाइल जन्ना, जन्नती औरतां दी सरदार तेनू बना छड़िया है। ए मेरी बेटी जन्नती औरतां दी सरदार अल्लाह पाक ने तेनू बनाया है। परेशान नहीं होना, नाले सब तो पहले तू आके मैनू मिलेंगी नाम। अल्लाह अल्लाह मेरे पाक पैगंबर अलैहि सलाम कोलों मस्जिद अंदर नहीं आया जा रहा ना। आप आखिरी अयाम ने ना आप फरमांदे ने मरू अबा बकर फलयुसल्लि बिन्नास, अबू बकर नू कह दिओ लोगां नू नमाज पढ़ा देवे। मां जी आशा फरमांदियां ने सोने अबू बकर बड़ी नरम तबीयत दे मालक ने, सोने तुसी हफ्सा आप फरमांदियां ने तुसी उमर नू कह दिओ ना। मेरे नबी फरमांदे ने ना ना अबू बकर नू आखो ना। अल्लाहु अकबर अल्लाह। मेरे मां जी आशा ना जल्दी ना बीबी हफ्सा दे कोल आईयां, फरमांदियां ने हफ्सा तू ही वाला अल्लाह दे नबी नू कह देना नमाज दा आर्डर उमर नू कर दे। अबू बकर बड़ी नरम तबीयत दा बंदा है। जनाबे हफ्साइयां ने आंदियां ने अल्लाह दे नबी जी अबू बकर नरम तबीयत दा बंदा है, तुसी इंज करो ना मेरे अबू उमर नू कह दिओ ना। आप फरमांदे ने ना ना नी तुसी ते यूसुफ नबी दे जमाने वालियां बीबियां वालियां गल्लां करदियां पईयां जे, मैं जो कह रहा मरो अबा बकर फलयुसल्लि बिन्नास। अल्लाह ने भी इनकार किया, मुसलमाना ने भी इनकार किया उमर दा। अबू बकर नू आखो लोगां नू नमाज पढ़ावे। मेरे नबी नू अल्लाहु अकबर अल्लाह। मेरा वीर आखिरी अयाम ने मेरे पैगंबर दे, तेरी मेरी मां फरमांदियां ने मेरे कोल ते तेल ही कोई नहीं घर दे अंदर। अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलाम दा चेहरा ते वेख ला। मैं अपनी हमसाई कोलों पड़ोसन कोलों तेल लेनी अल्लाह दे नबी दा चेहरा ते वेख ला। रात तेल बालिया घर दे अंदर चराग जलाया ना। अल्लाहु अकबर अल्लाह। सुबह मेरे पाक पैगंबर अलैहि सलाम अज आखिरी दिन ने आखिरी अयाम ने ना आखिरी वक्त चलदा पिया मेरे पैगंबर दा। अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलातो व सलाम इंज सिर मेरे सीने न लगाया राम मेरा कर। फरमांदियां ने तूफियन नबीओ सल्लल्लाहु अलैहि वसल्लम बैना बैती। अल्लाहु अकबर अल्लाह। मेरे घर के अंदर मेरे मुस्तफ़ा मौजूद ने, मेरे सीने न सिर लगाए। अल्लाह दे नबी इंज करके अपना बाजू उठा लेंदे ने, नाले मेरे नबी पढ़ी जाते ने अन अमल्लाहु अलैहिम मिनन नबीना व सिद्दीकीना व शुहदाई व सालिहीन व
والحقنی بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی۔ میں اختصار نہ تینوں دسنا پیا، تیری میری ماں فرماندیاں نے اند میرے نبی دا ہاتھ نیچے آنا شروع ہویا نا، میں جلدی نہ نبی علیہ السلام دا بازو پکڑ لیا، میں سمجھ گئی ہن عائشہ دا سہاگ لٹ گئے، میں سمجھ گئی بی بی فاطمہ دے ابو چلے گئے نے، میں سمجھ گئی حسن حسین دے نانا ٹر گئے نے، میں سمجھ گئی بلال دے آقا ٹر گئے نے، فرماندیاں نے میں سمجھ گئی انس دے بلال دے آقا چلے گئے نے، میں سمجھ گئی نبی صحابہ دے آقا ٹر گئے نے نام۔ اللہ اکبر اللہ، صحابہ نو پتہ چلیا کوہرام مچ گیا۔ حضرت عمر فرماندے نے جڑا آکھے گا اللہ دے نبی ٹر گئے نے، عمر دی تلوار فیصلہ کرے گی۔ جناب ابو بکر اپنے کار مقام سنخ دے اتے موجود نے، اوتھوں جلدی نہ لائے، آ کے میرے مصطفیٰ نو بوسا دیندے نے، نالے فرماندے نے سونے دو موتاں توڑے دے کدی بھی تاری نہیں ہون گیاں، جڑی سختیاں نہیں سی آ گئی، ویکھیا عمر کنٹرول چ نہیں آ رہا۔ ہن ذرا گل سنی اگلی، انج جناب ابو بکر نے اتنے خطبہ پڑھیا ہے، نالے فرماندے نے من کان یعبد محمدن فإن محمدن قد مات فإن اللہ حی لا یموت۔ لوگو سن لو، جڑا محمد دی عبادت کردہ سی محمد ٹر گئے نے، اللہ زندہ ہے، اللہ دی عبادت کیتی جائے گی قیامت تک لی، اللہ زندہ ہے۔ نالے عید پڑھ دینے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ حضرت عمر آندے نے جدوں عید پڑی پتہ چلیا پیراں تھلوں زمین نکل گئی، انج لگا جویں اے عید ہی اج نازل ہوئی ہے، اے آیت ہی اج نازل ہوئی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دنیا تو جا چکے نے، صحابہ نو یقین ہو گیا ہے، عمر بھی سمجھ گئے نے، اور میرا ویر موت گلوں بچنا ہی کسے نے نہیں، جدوں آنی ہے نا پھر تیاری تے کر لینا۔ اللہ اکبر اللہ، تیاری تو میں کرنی اپنی آخرت دی تیاری کر لینا۔ اب ویندے نہیں جے عجیب بات ہے، میں تے ویہنا عجیب بات ہے نا، جائیداداں تیاں تقسیم کر دیاں پیاں نے، جائیداداں بیٹے تقسیم کر دے پے نے، جائیداداں اولاداں تقسیم کر دیاں پیاں نے۔ جدوں غسل دی واری آندی ہے نا، میاں نو کہندے نے میاں جی غسل توں دے دینا، اور میرا ویر اپنے نو غسل عام دیا کر، اللہ دی قسم تسلیاں نہ غسل دیں گا نا، عرش والا رب راضی ہو جائے گا نا۔ ہن تینوں ملنا کی ہے، ذرا غور کردہ جانا، جڑے تینا مرن جیون دیاں قسمہ کھاندے سن، جنہ تینا مرن جیون دیاں قسمہ کھا دیاں سن، اج آپ ہی تے تینوں قبر اندر اتارن لگے نے، آپ ہی تے تینوں پھٹے دے پان لگے نے نام۔ انہاں نے تیرے کپڑے بھی اتار لینے نہیں نام، انہاں تیرے کڑیاں اتار لینیاں نہیں، انہاں تیریاں انگوٹھیاں اتار لینیاں نے، کناں دیاں والیاں اتار لینیاں نے۔ اللہ اکبر اللہ، پھٹے دے پائے تے مولا نقشہ بڑا پیارا کھچ دینے، فرماندے نے پھر دے کے غسل گل وچ اوے کفنی جا پائی آ، لے اوے ویرا تیری ایوئی کمائی آ۔ پھر دے کے غسل گل وچ اوے کفنی جا پائی آ، لے اوے ویرا تیری ایوئی کمائی آ۔ ہن چھوڑ کے چلے تینوں پہنا تے پائی آ، کسے بھی ساتھ کیتا نہیں، مائی بیچاری اندی کبھی ہو جاوے گی،
اپنا جوان جو ٹور بیٹھی ہے تو ان کی کرے اور مائی بیچاری دی کبیوں جاوے گی بیوی بیچاری ڈانڈ دکھ پہ اٹھاوے گی مار کے تدمت پھر باول جاوے گی یا کرے گی نکاح اور تائیں کیوں اڑ گیا تو جیڑا بولیاں سی پامدان رہ گیا پنجرہ خالی ان ڈر پیا آمدان سکے تو سکا کوئی ہاتھ نہیں جلامدہ ٹوٹ گئے نے رشتے دور تائیں او اندی چار پئی پئی ہوئی 113 چک دے رہن والے ویرا ذرا غور کرتا جانا او کر کے اندی چار پئی پئی ہوئی ہے ایک ہور آواز لگ جاندی ہے آندھنے آؤ کر لو زیارتا ہن آخری وار جے کریو نندیر دی قبر تیار جے آئے سنو ویکھن دوست یار جے تے ویکھن پیارے پیارے تائیں قبر چار پئی پئی ہے تے سارے آ کے پتہ ہے کی کہندے نے اندہ منہ ویکھو بھئی اندہ منہ ویکھ لو منہ ویکھ لو میں نہ 3 وقتاں تے منہ بڑا ویکھیا جاندا بندے دا جدوں دنیا چاہندا ہے نا ادوں دا منہ ویکھیا جاندا ہی تے جدوں میرا ویر ویاہ ہے نا پھر آندے نے دولے دا منہ ویکھ لو تے اے ہن جان لگا نا اے جوان جان لگ گئی تے جان لگیا بھی سارے ایک کوئی گل کر دینے دا منہ ویکھ لو منہ ویکھ لو تے جدوں قبر چ جانا نا تے فرشتیاں بھی سب تو پہلے ویکھنا تے کی ویکھنا ہے تیرا منہ ہی ویکھنا ہے انہاں آ کے سوال تے کرنے نے تے ظاہری بات انہاں منہ ویکھنا ہے تے منہ جڑا ہے نا کنج دا ہونا چاہیے ایک ہوندا ہے منہ تے ایک ہوندا ہے مومن ایک ہوندا ہے منہ مون نہیں ہونا چاہیے دعا کرو اللہ داڑھی رکھن دی سارے نو توفیق عطا فرمائے ایک اور گل کر دیا ماننا دسو اللہ دی قسمیں اسی سارے کہنے ہیں سارے جہانوں سب تو سونا اللہ نے کنوں بنایا ہے دسو ہاں والا بولو او بولو جیسے انہیں تھک گئے بس ہوئی پڑی ہے پھر دعا کروائیے کروا چھاڑنے ماشاءاللہ اے بزرگ جنا حوصلہ دعا چھڑ دینے میں مولوی نہیں اجے کوئی نہیں تو ہی لگے رہو ہیں لگے رہو اللہ دعا کرو صحت والی زندگی عطا فرمائے انہاں دی محبت قبول فرمائے تے میرے بھائیو سارے جہانوں سونا اللہ نے کنوں بنایا ہے بولو بولو محمد صلی اللہ علیہ وسلم نو بنایا تے آپ داڑھی نہ سونے سے کہ داڑھیوں بغیر داڑھی نہ سونے سی نا تے جنہوں سب تو سونا بنایا جی ماننا دسو داڑھی رکھنا بندہ کو جاؤندہ نہ سونا ہوندہ تے اللہ نے اپنے نبی نو رخوانی سی والا نبی نو رخوائی اندہ معلوم اندہ سب تو سونا جانو سونا نبی ہے تے آپ نے داڑھی رکھی پھر ریس کنہ دی کرنی چاہی دی سونے دی کہ کو جہاں دی کیوں جی کنہ دی ریس کرنی چاہی دی ہے سونے دی تے پھر ہاتھ کھڑا کر دے انشاءاللہ رکھن دی کہ انشاءاللہ سی رکھا ہے ویکھنا اونا چکے نے جنہ دی ہے ہی کوئی نہیں اللہ چلو چوکلو تسی بھی اور چوکلو ہاتھ انشاءاللہ اللہ تو انہوں رکھن دی توفیق تے جڑا کوئی کٹواندہ اونا چو کوئی بندہ ایک بندہ کو وعدہ کر دے کہ میں انشاءاللہ ارادہ کرنا اللہ دے نبی دی خاطر میں داڑھی رکھاں گا قرآن دی خاطر رکھاں گا اللہ رکھن دی توفیق ویکھو مجبور نہیں کرنا جے وعدہ کیتا نا مسجد تے مسیتے بے کے بندہ وعدہ کرے تے پھر سچا کرنا چاہیے کیوں جی کہ کچا وعدہ انج دا مسیتوں نکلے تے انہاں کڑا متھے لگنا ہے ویکھی جائے گی پینڈے تھے یہ اللہ اکبر اللہ میرے بھائیو ریس سونے دی کرنی چاہیے دی اللہ سب نو رکھن دی توفیق عطا فرمائے اندے آندے نے انہوں لے کے چلو ان کدھر لے کے جا رہے نہیں قبر والے پاسے لے کے جا رہے نے قبر والی کاٹی بڑی اوکھی ہے سننے اپنے ماجہ چ لکھے کائنات سردار نبی اپنے صحابہ دے نال ایک دن انج میرے نبی باہر نکلے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک قبر تے جا کے بہ گئے نا میرے نبی رون شروع کر دیندے نے اینا روئے نے صحابہ دے نے اینا روئے نے حضرت دی داڑھی بھی بھج گئی ہے سونے نبی دی داڑھی دے نال زمین دی مٹی بھی تار ہو گئی آپ فرماندے نے او میرے ویرو یا اخوانی فائدوں اندی تیاری کر لو قبر
دی تیاری کر لو قبر دی تیاری کر لو اور قبر آنا تے معاملہ بڑا اوکھا ہے فرماندے نے قبر مروڑے جویں او کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جویں ویلنا تروڑ دا کیوں جی جانا ہے کہ نہیں قبر جو جانا ہے نا تو انہیں شکنجہ دے نہیں آپ ویکھ لا اللہ جاندہ ہے قبر تے معاف نہیں جے کسی نو کر دی میرے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی حضرت سعد حضرت سعد دنیا تو چلے گئے مسجد دے اندر ہی میرے نبی نے خیمہ لگوایا سعدہ مستدرک حاکم صحیح مسلم دے اندر بیعت موجود ہے نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام اتھے تیمارداریاں کر دینے حضرت سعد دنیا تو چلے گئے آپ فرماندے نے سعد دی موت اللہ دا عرش ہل گیا ہے اور سعد دے جنازے تے 70,000 فرشتہ آیا ہے 113 چک دے رہن والے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے آپ حضرت سعد دا جنازہ پڑھائے میرے پاک نبی نے آپ قبر دے اندر اتارے حضرت قبر دے اندر اتار کے فارغ ہوئے نا صحابہ دے نے وَكَبَّرَ وَكَبَّرْنَا وَسَبَّحَ فَسَبَّحْنَا اللہ دے نبی نے تکبیرہ بلند کیتیاں اسی بھی کیتیاں حضرت سبحان اللہ پڑھیا اسی بھی پڑھیا فارغ ہوئے اسی آکھیا سونے قبر تے آج تک انجدہ منظر نہیں ویکھیا پہلی باری ویکھیا حضرت جی گل کیے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اور ساتھیو گل سن لو میرے سعد نو قبر نے کوٹ لیا سی اگر قبر کس نو معاف کر دی ہوندی تے میرے سعد نو ضروری معاف کر چھڑ دی قبر نے تے معاف کوئی نہیں کرنا فرماندے نے قبر مروڑے جویں اوے کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جویں ویلنا تروڑ دا سب کچھ پن دے وے پیچھے کچھ نہیں جے چھوڑ دا جے نہ بچاوے اللہ سائیں میرا ویر موت آنی آنی ہے نا یہ تے کوئی کہہ ہی نہیں سکتا حضرت میں نہیں مرنا اللہ دی قسمیں موت آہنی پنجیاں کنوں کوئی نہیں جے بچ سکتا قرآن نے بھی نقشے کھیچے فَلَوْلَا اِذَا بَلَغَتِ الْحُلْقُمْ وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْكُمْ وَلَكِنْ لَا تُبْصِرُونَ فَلَوْلَا إِن كُنْتُمْ غَيْرَ مَدِينِينَ ترجعونها إن كنتم صادقين اللہ اللہ حافظ لکھوی رحمت اللہ نا تفسیر محمدی پنجابی چکیتا ستنا جلدہ ترجمہ انج کر کے ترجمہ کر دینے فرمان دینے ترلے مارے لنگ مروڑے تے کوئی نہیں دم مارے چھوٹے وڈے ایانے سیانے رو رو مارن ٹائی وے بول ابو ایک واری تو کیوں کر بول دناہی بیوی پیاری رو کر آکھے وے بول ذرا ایک واری پائی کھڑے بلاون نالے تے رو کر پین پیاری ہن ماں پیاری تے پیو پیارا اور کر کر پیار بلاون آکھن بول بچہ ایک واری تے بولن تیرا باوے
ماں دی بیٹا بولدا کیوں نہیں؟ بابا آندا بچو ایک واری گل کرتے صحیح نام یار بیلیاں دنے ویر بول دے صحیح نام بیوی ترلے مار دیے پر اللہ دی قسمیں نے بولنا ہی کوئی نہیں جے ان قیامت دیاں دیواراں تک نے بولنا ہی کوئی نہیں نام اللہ اکبر اللہ بول ہی کے میں سکتا ہے اور جند نمانی کیوں کر بولے آیا سو صد الہی پن تروڑ کے لے کر چلنے اے ڈاڈے نے سخت سپاہی میرے ویر انہاں نے تے چھڑنا ہی کوئی نہیں اللہ دی قسمیں جدہ موت آندی ہے نا یہ تے ویہ دی نہیں اجے نا بچیاں اپنے بابے دیاں بڑیاں ہی لوڑاں سن موت نہیں ویکھ دی اجے نہ بچیاں اپنی امی دیاں بڑیاں ہی لوڑاں سن موت نہیں ویکھ دی اجے نہ بچیاں اپنے ماں دیاں بڑیاں ہی لوڑاں سن موت نہیں ویکھ دی اجے جوان بیٹے دیاں بڈھی اماں نو بڑیاں لوڑاں سن اے موت نہیں ویکھ دی اجے جماعت والیاں نو اس خطیب دیاں تے امام دیاں بڑیاں ہی لوڑاں سن موت نہیں ویکھ دی کسے دیاں لوڑاں نہیں ویکھ دی کسے دیاں توڑاں نہیں ویکھ دی کسے دیاں مجبوریاں نہیں ویکھ دی کسے دیاں ضرورتاں نہیں ویکھ دی اللہ دی قسمیں اور میرا ویر اینو نہیں کہ انہاں دیاں تے جے لوڑاں ہی پوریاں نہیں ہویاں میں تے کیا کرنا کول کھڑے سارے روندے پینے نا سارے اپنی خواہشاں نو روندے پینے کوئی اپنی لوڑاں نو روندا پیا ہے ویراں دے نے ویر سانو تے تیریاں جے بڑیاں ہی لوڑاں سن ماں دی پنڈیا میریاں تے جے خواہشاں ہی پوریاں کوئی نہیں سی ہویاں بابا آندا ہے اجے پیسے لا کے تینوں پڑھایا سی نا اجے تے تو چاہ ساڈے پورے کرنے سن اے سارے اپنی لوڑاں تے تھوڑا نو روندے بے نے نام اللہ اللہ پر موت نہیں ویکھ دی انہاں دیاں لوڑاں تے تھوڑا نہیں ویکھ دی اور جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی روک جانی جدوں چابی عمر دی مک جانی کڑی چل دی روک جانی تیرے کمرے کے بچ رہ جانے تیرے کوٹے امیداں دے ٹہ جانے نبزارین حکیماں دے ہاتھ پھڑیاں گولی موت دی سینے ٹھوک جانی دودھ پی لیا مکھنی پلوانا تک ملکانو جباں سوک جانی تائے چاچے ماں پیو رومن بے سورے سالے دیاں بودیاں کھومن پہ پائی آکھن ساڑیوں باں پاج گئی کمر بڑھڑے باپ دی ٹوٹ جانی اور جڑی بیوی تیرے سر تے کلول کرے جامیں صدقے تے مٹھے مٹھے بول کرے آج لاش نوے کے ڈرن لگی اکھاں ٹڈیاں وراچ ونگی سوک جانی جڑی مل مخ مل وال تھوک دی سونے چاندی نو لا کے پرے سوٹ دی اج لیراں حال فقیراں دے روندی دیاں کھاں وچوں ہنجو سوک جانی اور جڑے بچیاں نو لاڈ لڈاوندا رہیوں سونے سونے کپڑے لے پواندا رہیوں اج پٹیاں تو ریڑاں چک دے نی تقدیر نہ رب دی اوک جانی سم سامن موت وسار بئی او ویکھی لوڑا نہ تتیاں مار بئی بس آیا گئی آ گئی
آہیا وچ جنڈری مک جانی کتے قرآن کہہ رہا بات مقامہ وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون۔ میرے بھائیو اے موت کو کوئی نہیں بچ سکتا۔ ٹائم مکمل ہو گیا، انشاءاللہ دعا کرانے ہیں۔ دعا کرو اللہ تواڈے میرے اندر فکر آخرت پیدا فرما دے، قبر والی زندگی دی فکر پیدا فرما دے۔ اور جڑے ساڈے محترم بھائی عمران انہاں دے والد صاحب جی رمضان صاحب دنیا تو جا چکے نے، اج دا پروگرام بھی اسے ہی خاص مقصد واسطے منعقد کیتا گیا سی۔ دعا کرو اللہ انہاں بزرگاں دی قبر منور فرمائے، قبر والی زندگی آسان فرمائے، حشر والا معاملہ آسان فرمائے، قبر والا معاملہ آسان فرمائے۔ اللہ انہاں نوں صبر جمیل عطا فرمائے۔ اور جڑے بزرگ دوست احباب دنیا تو جا چکے نے، ایک حدیث ہے طبرانی دے اندر، ہر مومن واسطے دعا انج کریا کرو اللہ جنہیں مومن مرد مومنہ عورتاں چلے گئے نا سب نوں معاف کر چھڑ، ہر ایک دے بدلے اللہ ایک نیکی عطا فرما چھڑ دے نے۔ ہر بندے ایک دے بدلے اللہ ایک نیکی، جدو انج دی اسی دعا کریں گے نا نالے دوسرے واسطے جدو اچھیاں دعاواں کریں گے، مثبت سوچ رکھاں گے، پھر اللہ دی خاص رحمت اللہ دا خاص فضل ہوندا ہے۔ تے میرے بھائیو موت آنی ہے، پر اپنی موت دی فکر کر لو، آخرت دی فکر کر لو، جنت دی فکر، یہ فکر پیدا ہوگی نا۔ شیخ صاحب نے اس واسطے یہ پروگرام کروایا ہے، اور فکر آخرت موضوع کیوں دیتا ہے بھی آخرت دی فکر پیدا ہو جائے۔ جے فکر پیدا ہوگی نا انشاءاللہ پھر انشاءاللہ اسی گناہ نہیں کریں گے، جرم نہیں کریں گے۔ یہ موضوع میں ویسے ادھا کیتا جے تے ایتھے چھڑ چھڑیا، زندگی پھر رہی، ایتھوں پھر شروع کریں گے ایتانوں تے ایتھوں مکمل کریں گے۔ اللہ تواڈا میرا بھلا فرمائے، تواڈی میری آخرت بہتر فرمائے، تواڈا میرا ایتھے مل بیٹھنا اور گفتگو کرنا، میرا سنانا قاری اعظم متولی صاحب دا سنانا اور شیوخ دا بیٹھنا، ماشاءاللہ اتنے دن بڑے شیوخ بیٹھے نے، اسی تے اللہ جاندا ہے طالب علم انہاں دے شاگرداں جو یہ پڑھاندے نے وہی بیان کرنا ہے۔ شیخ صاحب موجود سن، علماء موجود سن، دعا کرو اللہ علماء دیاں زندگیاں چ برکت فرمائے، اللہ حافظ مدر الاسلام صاحب دی زندگی چ برکت فرمائے، چودھری عدنان صاحب بیٹھے نے اور دیگر احباب بیٹھے نے، اللہ سب نو اپنے خاص خزانے چو اپنی رحمت اور فضل فرما دے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔